ٹھیک ہو؟ تو اللہ دا شکر ہے، سب خیر ہے، سب خیر ہے۔ میلہ گھمدے ودے آں۔ اچھا، میلہ، ہاں، بالکل گھمدے۔ جی، کنے میلے دیکھے نیں؟ الحمدللہ، 30، 40 میلے ضرور ویکھے۔ 40 میلے ویکھے نیں؟ یا 17۔ اج دے میلے دا تے اوس میلے دا کی فرق ہے؟ بڑا فرق ہے۔ اس دور بڑی محبت سی، بڑے لوک آندے سی، بزرگ۔ اج تاں بچیاں دے میلے نیں، بزرگ تاں آندے ہی نہیں۔ ایہہ دیکھو، فل رونق میلے جیہڑے نا۔ ایہہ واہ چاچا سائیں، واہ، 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 واہ۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے تے چڑھدے پنجاب والے، ماشاءاللہ۔ اج تہانوں اسی لے چلے بچپن دیاں یاداں دے وچ کہ جتھے پرانا دور سیگا تے تسی اپنا بچپن چ میلے دیکھے ہون گے۔ تے اج اسی آئے آں شیخ عبدالستار دے میلے تے۔ ساڈے خانپور دے وچ ایس ٹائم دو ہی میلے رہ گئے نیں، اک سرکار جیٹھہ بوٹہ آلا تے دوسرا شیخ عبدالستار آلا۔ تے اج اس جیہڑا میلہ ہے، اوہدی اسی تہانوں رونق دکھاندے ہیگے آں شیخ عبدالستار دے میلے دے اتے۔ ماشاءاللہ، لہندے تے چڑھدے پنجاب آلیاں نوں اک دفعہ فیر سلام ہو گیا۔ تے ایتھے ساڈے سارے بھرا آئے ہوئے نیں، پنجابی، سرائیکی بھرا، ٹھیک ہے، بلوچی، سندھی، سارے بھرا جیہڑے اکٹھے ہوئے ہوئے نیں۔ سارے پنجاب توں پنجابی بھرا وی ساڈے آئے ہوئے نیں، ساڈے وسیب دے رہن والے وی لوک آئے ہوئے نیں، ساڈے پنجابی، سندھی، بلوچی سارے ایتھے اکٹھے ہوئے نیں اپنے بچپن دیاں یاداں دیکھن واسطے۔ تے اج میلے دے اتے کی کی ہو رہیا اوہ تہانوں دکھاندے ہیگے۔ ماشاءاللہ، آہ رونق تسی اک دفعہ میلے دی چیک کرو، گیدرنگ چیک کرو، کنا مطلب ایتھے میلے دیاں رونقاں نیں۔ دیکھو، رنگ برنگیاں مٹھائیاں ماشاءاللہ ایتھے چلدیاں پئیاں نیں۔ آہ دیکھو، تے ایہی تحفے جیہڑے نیں ساڈے پنجاب دے میلے دی رونق ہے۔ رنگ برنگیاں مٹھائیاں ایتھے میرا خیال ہے کم سے کم اٹھ توں 10 طرح دی مٹھائی جیہڑی ہے نا ایتھے لگی ہونی ہے اس میلے دے اتے۔ تے اسی ایتھے جیہڑے کجھ خریدار نیں، میلے تے آئے ہوئے نیں، اسی اوہناں کول پچھدے ہیگے کہ اج میلے تے آ کے اوہناں نوں کس طرح لگیا ہیگا تے کی رونق ہیگی میلیاں دی۔ تے ساڈے نال جڑے رہو تے تہانوں دکھانے ہیگے۔ السلام علیکم چاچا جی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ تو اللہ دا شکر ہے، سب خیر ہے، سب خیر ہے۔ میلہ گھمدے ودے آں۔ اچھا، میلہ، ہاں، گھمدے پئے ہو؟ بالکل گھمدے پئے آں۔ ہاں، ہاں، خیر۔ چاچا چھا گیا، چاچا۔ چاچا مٹھایا۔ چاچا جی۔ ہاں جی۔ پرانے دور دے میلے دے تسی جوان لگدے پئے ہو۔ ہاں جی۔ اج دے میلے دا تے اوس میلے دا کی فرق ہیگا؟ فرق آدھیاں دا فرق ہے۔ کی فرق ہے کہ دسو سانوں ذرا۔ اج والا فینسی دور ہے، ہن جانے بڈھیپے دا دور آ۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ دور چنگا ہے، ایہہ دور اوکھا ہے۔ اچھا۔ ایہہ نوجواناں دا دور ہے۔ اچھا۔ اوہ بڈھڑے دا دور آ۔ اچھا۔ ایہہ دور کتوں فرق ہے۔ صحیح ہے۔ ہاں جی۔ چلو جی، ایہناں نے دسیا کہ ایہہ اسی جیہڑا بڑھاپے دا میلہ دیکھدے پئے ہو، نوجواناں دا میلہ سیگا اوس ٹائم۔ تے ایتھے رنگ برنگیاں مٹھائیاں دے نال، ایہہ صرف مٹھائیاں نہیں، ایہہ خوشیاں ہے نیں ساڈے پنجاب دیاں، جیہڑیاں کہ تہانوں لہندے پنجاب، پنجاب پاکستان دیاں دکھاندے پئے۔ ایس ٹائم مختلف لوک دیکھو اپنی خرید و فروخت وی کردے پئے نیں، بچیاں نال وی آئے ہوئے نیں۔ ایتھے کوئی ایہہ دیکھو مٹھائیاں لے رہیا، چھوٹی گڈیا بچی ہیگی آ، جیہنے کہ کھلونا لیا ہیگا۔ ایہہ بھائی ہیگے جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال آ؟ ٹھیک آ۔ ٹھیک ہو؟ ٹھیک آ۔ طبیعت صحت؟ ٹھیک آ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، تے سانوں ذرا دسو کہ اج میلے تے تہانوں آ کے اپنے بچے نال کس طرح دا لگدا پیا ہیگا؟ صحیح لگدا پیا سی۔ اچھا۔ بہت۔ بچے خوش نیں؟ ہاں، بچے خوش نیں۔ چلو جی، ماشاءاللہ، آہ دیکھو جی، ہر طرف رونق میلہ لگیا پیا ہیگا۔ ایتھے ساری سنگت جیہڑی آ آئی ہوئی ہے پنجاب دی، تے ایتھے ایہہ دیکھو بچیاں واسطے سپیشل انتظام کھلونیاں دا وی کیتا گیا ہیگا۔ ساری جگہ دے اتے تہانوں لے کے چلدے ہیگے آں تے وزٹ کرانے ہیگے آں کہ اج میلے دیاں مزید کی بہاراں تے کی رونقاں ہیگیاں نیں۔ تے ایدھر دیکھو، ایدھر ماشاءاللہ، لنگھ جا بھائی، لنگھ جا۔ ایدھر ماشاءاللہ جی، چاچا جی، کی حال چال نیں؟ میں نوکر بھائی جی، الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دیکھو جی، زبردست ایہناں نے چکڑ چھولے، اچھا، چکڑ چھولا لایا تے سلاد چیک کرو، ماشاءاللہ، رونق میلے دی۔ تے ایدھر جوان کولوں پچھدے آں کہ تہانوں آ کے میلے تے کس طرح دا لگیا ہیگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی جناب، کی حال چال آ؟ ٹھیک، اللہ دا شکر۔ ٹھیک ہو؟ جی ہاں۔ مزے لائی پئے ہو؟ ایہہ تاں لیٹ سے۔ اچھا۔ جی ہاں۔ تے ایتھے پہلے تاں 3 دن دا میلہ ہوندا سی، اج آخری دن تے پہلے دن دا میلہ کیوں ہیگا؟ ایہدی کی وجہ ہیگی ہے؟ کیویں؟ پہلے 3 دن میلہ رہندا سی، ہن اک دن میلہ ہے۔ ڈینہہ تھی گئے میلہ۔ ٹھیک ہے۔ اج آخری دینہہ ہے۔ اچھا جی، ماشاءاللہ میلے دیاں رونقاں چیک کرو ہر پاسے۔ ایہہ جوان آ دیکھو، اک کھلونے لے کے آیا تے کوئی بچے کول پچھدے ہیگے آ، اج کل دے بچیاں نوں جیہڑا نا میلیاں تے آ کے کس طرح دا لگدا پیا۔ ویڈیو تاں میں بنائی جاندا، لیکن ساری سنگت جیہڑی آ اوہ اکٹھی ہو گئی اے۔ ایہہ دیکھو چار چفیرے، ایہہ دیکھو جی، ایہہ دیکھو جی۔ اچھا جی۔ ہاں جی، میلے تے آئے آں جناب جی، بڑا سکون آیا، بڑا سکون ماحول آیا اے، بڑا چس آیا میلے تے شیخ طاہر دے۔ اچھا، تسی ایہہ دسو کہ جیہڑے بچپن دے میلے سیگے تے ہن دے میلیاں دا کی فرق ہیگا؟ اوہنوں فرق اس طرح جے مہنگائی دے نال نال تھوڑا جیہا گھٹ ہو گیا، باقی بڑا چس آئی اے۔ تے ایہہ میلے جیہڑے لگدے رہنے چاہیدے آ یا نہیں، یا تسی کی؟ لگنے چاہیدے نیں، لگنے چاہیدے نیں۔ نواں خون اے، نواں جذبات دا شوق ہونا چاہیدا اے۔ چلو جی، بڑی مہربانی۔ ہاں جی، کی کہہ رہے ہو؟ کون؟ اپنا لبانے خان۔ اچھا، اچھا، اچھا۔ جی، اگے ودھدے ہوئے تہانوں مزید جیہڑا نا ایتھے دا رونق میلہ دکھالدے ہیگے آں۔ کافی زیادہ لوک اکٹھے ہوئے نیں، اوہناں دا تسی پوائنٹ آف ویو دیکھیا ہیگا اے۔ مختلف لوک دیکھو، ایہہ رونق میلہ، ایدھر تربوز لگے آ، ایدھر ساریاں چیزاں جیہڑیاں موجود نیں۔ رونق میلہ دیکھو، رنگ برنگیاں مٹھائیاں، رنگ برنگے کھلونے، رنگ برنگیاں چیزاں تہاڈے سامنے تہانوں نظر آ رہیاں ہون گیاں۔ الحمدللہ نال دیکھو لوک جڑے پئے نیں مٹھائیاں لین واسطے۔ ہر طرف جیہڑا رونق میلہ، خرید و فروخت جیہڑی اے نا بھرپور طریقے نال جاری ہیگی آ۔ ایتھے چاچا جی فریش جلیبیاں جیہڑیاں نیں نا اوہ کڈھی جاندے نیں۔ آہ دیکھو کچھ نکلیاں پئیاں نیں، اودھر چاچا جی نے تیار کر لیا تے ہن جلیبیاں کڈھن گے۔ تے ایدھر دیکھو فل رونق میلے جیہڑے نا، ایہہ واہ چاچا سائیں، واہ، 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 کمال ہو گیا، زبردست ہو گیا جی۔ دیکھو ماشاءاللہ رونق، کیا بات ہے جی۔ تے ایدھر دیکھو، ایدھر دیکھو ماشاءاللہ جی، رونق میلے، تھالاں دے تھال جیہڑے نیں نا اج خالی ہو گئے نیں۔ آہ دیکھو تول ہوندا پیا اے ایدھرلے پاسے تے بچے، بزرگ، وڈے، چھوٹے، ساڈے جیہڑے صدیاں گزر گئیاں نیں، اوہ وی کچھ ساڈے بزرگ ایتھے آئے ہوئے نیں تے کچھ ہن نواں خون جیہڑا ساڈے پاکستان دا، پنجاب دا، اوہ وی آیا ہویا اے۔ ایہہ دیکھو، آہ چھوٹا بچہ تے چاچے نے تاں بتھیرے میلے دیکھے ہون گے۔ چاچا جی، کنے میلے دیکھے نیں؟ الحمدللہ، 30، 40 میلے ضرور ویکھے۔ 40 میلے ویکھے نیں۔ جی، 17۔ اج دے میلے دا تے اوس میلے دا کی فرق ہے؟ بڑا فرق اے۔ اس دور وچ بڑی محبت سی، بڑے لوک آندے سی، بزرگ۔ اج تاں بچیاں دے میلے نیں، بزرگ تاں آندے ای نہیں۔ صحیح ہو گیا۔ بڑی مہربانی۔ چاچا جی کہندے نیں اوس ٹائم میلیاں دی ایہہ توں وی زیادہ رونق ہوندی سی، لیکن ساڈی دعا اے کہ ساڈے لہندے تے چڑھدے پنجاب دے میلے نا ایویں ای چلدے رہن، کیونکہ اگر میلے ایویں ای رہن گے، ساڈیاں بچپن دیاں یاداں، ساڈیاں بچپن دیاں چیزاں جیہڑیاں اوہ جڑیاں رہن گیاں۔ اگر میلے ختم ہو گئے نا تے فیر ساڈے پنجاب دیاں رونقاں ختم ہون گیاں۔ گندم دا سیزن ہیگا تے گندم دے سیزن توں پہلے پہلے جیہڑا نا ساڈے پنجاب، لہندے پنجاب دے لوک جیہڑے نا اپنے آپ دی تیاری پکڑدے پئے نیں، رنگ برنگے میوے والی مٹھائی کھاندے پئے نیں تے ایتھے جیہڑا رنگ برنگیاں چیزاں نیں تے ایہہ سمجھ لو اک دفعہ اپنے آپ نوں انرجی دیندے پئے نیں کہ جیہڑا اسی تیاری پکڑ لئیے تے فیر اگے جا کے رونق میلہ جیہڑا اسی کنک دی کٹائی ویلے زور لگنا اے، ایتھوں رنگ برنگیاں چیزاں کھان گے تے فیر ای اپنا جیہڑا اوتھے پاور شو جیہڑا کران گے۔ تے ایتھے اک یقیناً بچپن دی یاد آندی اے، جیہڑے ساڈے پردیسی بھائی نیں باہر رہن والے، اوہناں واسطے وی اک اچھا پیغام، میسج اے کہ تسی اوتھے بہہ کے ساڈی ویڈیوز نوں جیہڑا دیکھدے پئے او۔ تے ایدھر دیکھو، اوہ کہندے رنگ برنگے کھلونے تے ایدھر تاں مینوں نہیں، جن بھوتاں دا وی ایتھے بازار گرم ہیگا، تسی دیکھ سکدے او۔ تے ایتھے آہ دیکھو، ایہہ رونق میلے نیں جناب، ہر پاسے جتھے وی چلے جاؤ اوتھے تہانوں رونق میلہ بھرپور جیہڑا نظر آئے گا۔ تے مٹھائی دے زیادہ سٹال نیں، ہر پاسے مٹھائی دے زیادہ سٹال جیہڑے نا اوہ لگے پئے نیں تے رونق میلہ جیہڑا جاری رہنا چاہیدا۔ ہر پاسے دیکھ سکدے او تسی، ہر پاسے ایہی رونق میلہ جیہڑا نا اوہ لگیا پیا ہیگا الحمدللہ۔ جی، ایہہ چاچے جی نے چھوٹا جیہا اک سٹال سجایا ہویا وا، ایہہ دیکھ سکدے او تسی۔ تے اسی اوہناں کول پچھدے آں کہ اس دفعہ رونق میلہ ایتھے شیخ عبدالستار جیہڑا نا اوہ کیویں رہیا ہیگا، بچپن دیاں یاداں۔ السلام علیکم چاچا جی، کی حال نیں؟ السلام علیکم۔ السلام علیکم چاچو جی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ٹھیک او؟ کیویں جا رہیا جی تہاڈا کم شم؟ اچھا جی، ایتکی دسو رونق میلہ کیویں آ؟ ایتکی بہت گھٹ آ۔ بہت گھٹ آ؟ ہاں، چوتھا حصہ وا۔ اچھا، اوہدی کی وجہ ہیگی آ؟ اوہدی وجہ کوئی کہندے لڑائی ہوئی آ، پتہ نہیں ہن کی کہندے آ۔ اچھا، صحیح ہو گیا۔ مہنگائی دی تاں کوئی وجہ نہیں ہیگی؟ مہنگائی دی بہت وجہ، کیوں نہیں ہیگی؟ اچھا۔ جیہڑی ہن 10 آلی چیز آ، اساں 20 دی تے لیاندی اے تے اسیں 30 دی دیواں گے۔ اچھا۔ فرق تے پئے گا۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ ماشاءاللہ جی، چاچا جی نے سائیکل دے اتے جیہڑا نا سٹال سجایا ہیگا تے ایدھر چھوٹا بچہ وی آ دیکھو آیا ہویا میلے دے اتے۔ ہاں جی، کی حال چال آ؟ کتھوں آئے ہو سر؟ کی حال چال آ؟ ٹھیک، ٹھیک آ۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ تے میلے تے آ کے آودے ابو جی نال خوش ہیگا؟ ہاں۔ اچھا، چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی، ایتھے بچیاں دے کھلونے لے کے وی اک جوان کھڑا ہیگا، اسیں ایہدے کول پچھدے ہیگے آں۔ دیکھو ماشاءاللہ، تے ایتھے ایتکی کنی رونق ہیگی آ اس میلے دے اتے۔ پچھدے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ الحمدللہ، اللہ کا شکر ہے جی۔ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک ہیں۔ تے سناؤ ایتکی میلے دیاں رونقاں، خرید و فروخت دے حال احوال؟ ہاں، ماشاءاللہ، بہت اچھے ہیں، اچھا میلہ چل رہا ہے بھائی۔ اچھا، چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ دیکھو جی، بچے آ گئے نیں تے بچیاں کولوں وی تھوڑا پچھدے ہیگے آں کہ تہاڈا کی حال چال ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی بچو، دسو ایتکی میلے دے اتے کی کی مزے لٹے نیں؟ گھڑیاں لئیاں نیں۔ گھڑیاں لئیاں نیں، دھاگا لیا نے، چین لیا نے۔ میں نے بوتل پی ہے، اس کے بعد یہ مندری لیا ہے۔ اچھا۔ چھلا لیا، دھاگا لیا۔ اچھا، چھلا لیا جی اک نے، مندری لئی اے، باقی جلیبیاں گھر چ لے کے چلے نیں، گھڑی لئی ہیگی اے، ایہنے ہار لیا ہیگا جناب۔ تے ایہی ساڈے پنجاب دیاں رونق میلے نیں۔ تے واہ بئی واہ، باجا تیرا پھٹ گیا اے؟ چلو، سارے ہی پھٹ گئے نیں۔ چلو جی، اج ایہناں نے اپنے ابو امی دیاں دوناں دیاں جیباں جیہڑیاں خالی کر دتیاں نیں اس میلے دے اتے آ کے۔ تے مزید تہانوں حال حوال دیندے آں تے ایسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔